سن لو تشتین دی تشریح سن لو اللہ والا کی کہندا ہے اللہ والو جبریل نو حکم ہویا اس وقت زمین دی طرف بھاجا آکی جا کے میرے محبوب لو تو ساڈی الفتاں دا آکے مل پا جا نالے ستا آسماناں دی سحر کر جا اپنی دس دسا جا ساڈی سن سنا جا چھتی جا جبریل نہ دیر لائی لے کے میرے محبوب نو انج آ جا جے تہاڈا کوئی موڑ ہے تے اچھی کہو سبحان اللہ ایک مرتبہ پھر گونج پا کے گج کے آکھو سبحان اللہ جبریل نے ویکھے وچ حجرے حضور آرام فرما رہے نے اکھی نیند وچ جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے نے پیراں ول کھلو جبریل سونا چل پیراں دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کیتی تانوں باری تعالی بلا رہے نے وچ دربار خدا دے ہو رہیاں انتظاریاں آپ سرکار دیاں نوری ملک پہ تک دے راہ تیرا پورا طالب کھڑیاں دیدار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جا باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے وضو کر کے حضور جا باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں نے کیا اشکے مل کے سارے نوریاں نے کیا اشکے شانہ وے کے میری سرکار دیا اج دی رات اندر منیا جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیا میرے مالک دی طرف آواز آئی نیت دیر تو سی صدق خوشی کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر ہی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نا دا ایتھے سوال کوئی نہیں دوجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں ہر وقت میریاں رحمتاں دا جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں جو منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں آخری